السلام علیکم دوستو، اج ساڈے علاقے دے وچ آ گیا جی موچی جتیاں گڈھن والا۔ جیلے بھائی ترٹ ونجن تے جتیاں گڈھاونیاں ہوندیاں تے اے دیہات دے وچ جتیاں ہی گڈھیندیاں۔ بھائی سائیکل والا آندا مہینے بعد، 10 دناں بعد او آیا تے او تاں ڈھے پئی او، اے تے سدھا کرن لگا تے ڈھے پئی ہے۔ مہینے بعد آیا جناب علم موچی آیا تے او ساتھ جتیاں سارے علاقے نوں گڈھ دتیاں توڑ آ تے۔ اے ہن اتھے باہندا پیا جناب، تے اے اتھے ڈیرہ لاؤ کھلا۔ تے بالاں دے تساں سٹائل چیک کرو، بچپن وچ یار سسٹم تساں ہی پیندے ہو، چیک کرو۔ بال ہن جتیاں آپ تے بڑیاں پائی ودے، واہ بھائی واہ، چیک کرو ساری۔ ہور چاچا ٹھیک ہے نی؟ طبیعت ٹھیک ہے جی؟ ہور کوئی نویں تازی؟ ہور ناشتہ کیتی ودا؟ ہور کوئی چاہ پانی؟ مہربانی۔ مہربانی والی کیہڑی گل ہے، اللہ معافی دے۔ دسینے آں نا ساریاں نوں، موچی آ بیٹھا، جتیاں کڈھا لو۔ اے چاچے دا تساں سائیکل چیک کرو۔ چاچا، اے سائیکل کیہڑے سانے لیا آؤ؟ نہیں، مڑ وی کتنے سال ہو گئے نے اینوں؟ 4-5 سال ہو گئے۔ سائیکل جیہڑا ہے، او تہانوں چاچے دا وکھانے آں۔ بھائی ویکھ لو نا بھائی، اے چاچے ہوری محنت کر کے کھاندے ودن۔ اے انہاں نال تاں چنگے نے جیہڑے منگ کے کھاندے۔ خیر میری ہوندے نے تے کر کے نہیں کھاندے۔ اللہ سائیں ہر مسلمان حق حلال دی روزی دیوے تے ہر مسلمان اللہ سائیں کر کے کھاون توفیق دیوے۔ اے ساج ویکھ لو چاچے ہوندا جیہڑا موٹر سائیکل ہے نا، اے سائیکل، اے اتوں ایہدے جیہڑے نا مڈ گارڈ، او کئی نہیں۔ رسی شسی چاچے دی کٹھ چیک کرو، ہیں۔ بس اے جیہڑی غریبی اور غربت جیہڑی ہے نا، اے بس اللہ سائیں ہر دا نیک سبب بنائے رکھے تے ہر مسلمان دی پریشانی دور کرے۔ اے ویکھ لو چاچے دا چین ہی کوئی نہیں سائیکل دا۔ اے جناب ویکھو، او چین وی آ نا، او تو چین کور ہے، چین کور ہی کوئی نہیں چاچے دا سائیکل دا۔ تے اے جناب مڈ گارڈ ہی کوئی نہیں، سیٹ ویکھ لو بڑی خستہ حال ہوئی پئی اے دا۔ اے فرنٹ تو ہی کوئی نہیں۔ تے بریکاں میرے خیال ہے، اے لو جی، چیک کرو سا جی۔ بس بابے شودے دا مڑ نظام ہی جی ہے نا۔ بھئی تساں ویکھو، او بریکاں والا او دا پویوں سسٹم ہے وی کوئی نہ، بریک اوہدی پویوں لگدی ہے ہی کوئی نہ۔ اے ویکھ لو، اتھے چڑیاں جیہیاں سڑیندیاں ہن، جدوں چھوٹے والا تے ساری سمجھیندے آسے، ناں شاں یاد ہوندے ہن۔ اے ویکھ لو جناب نا، ہے اگلی بریک ہی کوئی نہ، چیک کرو سا جی دوستو، اے اگلی بریک دی پویوں اے تار ہی ترٹی ودی۔ ایہدی تار اس تائیں آندی پئی ہے، اس تائیں۔ اس توں اگاں کائے نہیں۔ کوئی تار ہی کائے نہیں۔ اے دوستو، تہانوں چاچے دا میں سائیکل وکھایا۔ تے تساں اج ویڈیو فل واچ کرنی۔ اج تہانوں اساں وکھایا سی بس ساڈے علاقے چ جتیاں گڈھن والا جے لے آندا ہے تے جتیاں کیویں عوام لے تے آندی ہے تے کے کے پوزیشن ہوندی جتیاں دی تے کتنے پیسے بندے نے تے کے حساب کتاب ہوندا۔ اج تساں جناب علم ویڈیو فل واچ کرنی ہے۔ تے بھائی ساڈے پنڈ دے وچ، ساڈے دیہات وچ دیسی کلچر دے وچ بھائی، دیسی ماحول دے وچ جتیاں جیلے ترٹ ویندیاں تے جتیاں گڈھیندیاں کیویں؟ تساں لوگ جیہڑے ہوندے نے شہراں والے، مطلب انہاں نویں لے لئی یا پتہ نہیں کباڑے دے چھوڑیندے، جو وی کریندے۔ اتھے عوام جیہڑی ہے، تینوں پتہ غریبیاں دے گھر ہوندے نے، غریب خواہش مند اتنی کریندی، نویاں دی اتنی خواہش مند نہیں ہوندے جتیاں دے، او انہاں پرانیاں نوں گڈھا لیندے۔ میں آپ ہن اک میری جتی ترٹی پئی ہے تے میں چاچے کول گڈھوائنا، تہانوں وکھایا سا میری جتی کیہڑی ٹٹی ہوئی ہے، تے ہن میں گڈھوا لینا ہے۔ ونج انہاں نوں آکھو، استاد آہدے پئے نے ہک کپ چاہ دا بناؤ۔ کے آکھسیں؟ چاہ کپ دا بنا۔ کے آکھسیں؟ چاہ کپ دا بنا۔ ہاں، چاہ کپ دا بنا۔ چیک کرو استاد جی، اے بندے نے میں آکھیا چاہ کپ دا بنا، کپ چاہ دا بنا، او سگوں آکھیا چاہ کپ دا بنا۔ کوئی سمجھ لگی ہوئی تے دسیا، میں ٹھیک آکھیا یا او ٹھیک آکھیا۔ چاچا جناب والا میں ویکھ لو۔ چاچے دی اج تہانوں میں وکھانا بھائی، ایہدی جیہڑی اے، اے چاچا کیسے دینا؟ صندوقڑی۔ صندوقڑی، اے ہن ویکھ لو، اے شودے دی اے ترٹی ہوئی۔ بابا، اللہ سائیں تیرے رزق کاروبار ایمان برکت پاوے۔ اللہ سائیں تینوں حق حلال دی روزی دیوے تے اللہ سائیں تینوں سکھ صحت دیوے تے لمبی عمر کرے، اپنے بچیاں دا وارث بنیا رہویں، ہاں۔ آمین، آمین۔ اللہ سکھ صحت دیوی۔ اج تاں کالیاں مچھاں کیتی ودا۔ کا شادی مادی نوں اٹینڈ کیتی؟ اے بال جناب علم سر ہو ویندے نے۔ جے لکائی دو کوئی جیہڑی آندا نا جتیاں والا تے بال سارے آ گئے، بس ویکھیا بھئی اے جتیاں کیویں گڈھیندے بیٹھے، بالاں نوں شوق ہوندی۔ تے ایہہ بابا ہن اپنا جناب عالم اڈا لا لیا اے، ایہہ اپنے اوزار کڈھ لین۔ ایہہ ہک ہتھوڑی ہو گئی، ایہہ کئی کل کٹن والی ہو گئی، ایہہ ہے جی آر۔ آر سٹی نہیں چاچا؟ آر ایہہ کریندا ہے جیہڑا اوہ سلائی کرنے والے۔ ایہہ پیچکس توں چاچا لئی ودا؟ پیچکس دی لوڑ ہوندی، ایہہ کٹن والی ہوندی ہے، ایہہ جیہڑا چمڑا وغیرہ۔ تے ایہہ ہک چاچے دی ایہہ وی آر ہے، ایہہ وی، ایہہ کئی ہور آر نہیں۔ تے ایہہ جناب عالم چیز ہو گئی، ایہہ ریتی ہو گئی، ایہہ ساریاں نوں چیزاں نوں ترکھا کرن والی ہو گئی۔ تے ایہہ چاچے دی ہو گئی قینچی۔ اس توں بعد ایہہ برش پین جناب عالم، برش، ایہہ برش پین جناب عالم، ایہہ اکا لائن دی اکا گھسی پئی ہے، ایہہ کوئی ول پیا ہے، ایہہ ٹھیک ہے۔ ایہہ چاچا ہن جناب عالم سارا وچ او لئی ودا ای۔ اللہ تیرا بھلا کرے وے، سارے جیہڑے چمڑے شمڑے والے جیہڑا کم ہوندا، مطلب چمڑے شمڑے والا جیہڑا سسٹم ہوندا، بس سارا جیہڑا ایہہ جتیاں ترٹیاں شرٹیاں ہوون تے چمڑا لاونا پیا ویندا، او وی بابا نال چاچا لئی ودا۔ اس توں بعد ایہہ جناب عالم تہانوں وکھاواں بھئی ایہہ جیہڑی ایہہ والی، اس تے بابا جتیاں رکھ کے تے کل ٹھکیندا۔ ایہہ وڈے پاولے واسطے ہو گئی، ایہہ چھوٹے واسطے تے ایہہ اس توں چھوٹے واسطے۔ آکھاں؟ چا آکھاں؟ کے آکھاں؟ چاہ کپ دا بناؤ۔ ویکھ لو دوستو، ایہہ چھوہر بڑا اچھا۔ اس واسطے آکھیا میرے گھر استاد آہدے پین بھائی ہک چاہ کپ دا بناؤ۔ تے اس وجہ توں دوستو ہسنا نہیں، تساں بچپن وچ نہیں آہدے سو بھائی، جیلے وڈیاں کہیں گل آکھی یا وڈیاں کہیں کم آکھیا تاں اگا وڈے گل کیویں کیتی، اگا کیویں ونج ہور آکھی۔ میں انہاں نوں آکھیا بھائی بندہ آ بیٹھا جی، ہک کپ چاہ دا بناؤ۔ تے اس اگا ونج آکھیا جی استاد آہدے پین ہک چاہ کپ دا بناؤ۔ انج نہیں آؤ؟ بندہ ٹھیک ہے، چلو جیہڑا کجھ وی ہے، میرا تاں کم کر آیا۔ تے دوستو، ویڈیو تساں فل واچ کرنی ہے۔ اج تہانوں اساں فل دیسی ماحول دے وچ جتیاں گڈھن the system وکھایا سی۔ بھائی موچی ساڈے آندا مہینے بعد تے اتھے آ تے ساڈے جناب عالم علاقے دے وچ آندا، توڑ عوام نوں جتیاں گڈھ کے دے ویندا تے اپنی حق حلال دی روزی کمیندا ویندا۔ اللہ سائیں دے رزق کاروبار ایمان برکت پاوے۔ تے اللہ سائیں سارے دوست ایہدے واسطے دعا کرو، چاچے واسطے، اللہ سائیں ایہدے واسطے آسانیاں پیدا کرے۔ بابے دا ہن ویکھ لو پچھلا پہر ہے تے سائیکل ہی تہانوں وکھایا، بابے دا بالکل خستہ حال ہے۔ ایہہ بابا بڑا اچھا ہے، ایہہ اپنی بھائی محنت کریندا ودا۔ اللہ سائیں ایہدے رزق کاروبار ایمان برکت پاوے۔ تے مڑ دوستو کچھ دیر توں بعد ملنے آں، جیلے کوئی جتیاں آندیاں تے مڑ بابے کول کوئی تہانوں انٹرویو لیسی تے بابے دا جیہڑا جتیاں گڈھن دا سٹائل ہے، او تہانوں وکھیسی۔ 2 منٹ بعد ملنے آں مڑ تھوڑی دیر بعد۔ دوستو ماشاءاللہ جتیاں والے واسطے چاہ تیار ہو گئی، چاہ ہن میں دیواں۔ تے تہانوں دسن دا ایہہ مقصد ہے بھائی، ایہو جہے بندے دا خیال رکھیا کرو۔ ایہو جہے بندے نے محنت والے، انہاں کول کم وی کرایا تے انہاں دی خدمت کیتی اللہ دی رضا واسطے۔ اللہ سب دی خدمت قبول کرے۔ اللہ سائیں ہر دے رزق کاروبار ایمان برکت پاوے۔ ایہہ لے چاچا چاہ پی۔ ایہہ چاچا ہن اوزار ترکھا کریندا بیٹھا ہوں۔ جتیاں میں دسیاں انہوں نے لے کے آ ویندیاں سوانیاں۔ جی ہاں دوستو، چاہ ہن میں دے چھوڑی ہے تے ہن میری ہک جتی ترٹی پئی آہی، او میں چاون ویندا پیاں۔ میں آکھیا بھئی چلو یار، اس دے چار پیسے کم آ ونجے تے میری جتی وی بن ونجے۔ چل مڑ کل کم دیسی ہاں، کسے ٹائم بندہ نہیں نویں لے سکدا، تے چلو او ترٹی ہوئی کم دیسی ہاں۔ 4 روپیہ او کھوٹا سکہ ہی کدی کدی کم آ ویندا استاد جی۔ دوستو، ایہہ ویکھو ماشاءاللہ، میں دو جتیاں ہکو جہیاں لئیاں نے۔ جتی مینوں بڑی پسند آئی۔ پسند اس وجہ توں مینوں آئی، او اگلی مقصد تہانوں میں دسینا۔ ایہدا ہے موٹا تلا۔ تے ساڈے کول جیہڑا علاقہ ہے نا، جیہڑا میرا راہ وی ہے، ساری ریت ہے، ایہہ ویکھدے پئے، ایہہ ساری ریت ہے۔ تے جس ٹائم میں وضو کر کے مسجد ویندا ہاں نا، تے سارے میرے پیراں دے اُتے ریت لگ ویندی ہے۔ ایہہ ویکھدے پئے، ایہہ مڑ سارے پیراں تے لگ ویندی ہے ریت۔ اس وجہ توں مینوں ایہہ جتی بڑی پسند آئی، میں جتھوں لئی آہی نا، میں مڑ دو کٹھیاں لے لئیاں۔ میں آکھیا یار، ایہہ جتی مینوں بڑی کم دیسی۔ اس وجہ توں میں مڑ ایہہ جیہڑی پہلے پائی آہی، ایہہ میری ترٹ گئی ہے۔ ایہہ ترٹ گئی ہے، میں اج ایہہ نا گڈھاؤ۔ اے چیک کرو دوستو، ایہہ جتی میری گئی ہے ترٹ۔ تے میں آکھیا بھئی چلو چاچا آ گیا، ایہہ کوئی گڈھا لینے آں۔ ایہہ میری ہک ترٹ گئی ہے، اینوں ہن میں او گڈھا لینا تے ایہہ میری فی الحال نویں پئی ہے۔ اینوں مہینہ کوئی میں پائی، ایہہ ٹھیک پئی، او میری 6 ہک مہینے کڈھ گئی۔ تے بڑائی میں اس وجہ توں ایہہ لئی، میں ایہہ دو جتیاں کٹھیاں اس وجہ توں آن، بھئی کیونکہ جیہڑا ساڈا راہ ہے نا، ایہہ ریت والا سارا، ایہہ ریت دا علاقہ ہے، تے جاں بندہ وضو کر کے مسجد وچ ویندا ہے نا، تے سارے پیراں تے ریت لگ ویندی ہے۔ ایہہ چاچا چاہ پیندا بیٹھا، چاہ پی لیندا تے مڑ ایہہ جتی میری گڈھیسی، ہور جتیاں آ ویندیاں۔ چاچا آہدا پیا وے میرے ترے پتر ہن، ہک نوں فیکٹری گھلے ہویا تے دو ہن چھوٹے۔ ہک ایہہ جیہڑا چھوہر چاہ آہدا ودا ہئی، ہک بھائی اس جیڈا ہے تے ہک اس توں وڈا ہے۔ اللہ سائیں انہاں دے رزق کاروبار ایمان برکت پاوے تے اللہ سائیں ایہہ چاچے واسطے وی آسانیاں پیدا کرے۔ سب دوست انہاں دے واسطے دعا کریا، اللہ سائیں انہاں دے رزق کاروبار ایمان برکت پاوے۔ ایہو جہے لوگاں نوں سپورٹ کیتی کرو، انہاں دی خدمت کیتی کرو۔ ایہہ حق حلال روزی کر کے کھویندے نے اپنے ہتھاں نال، اپنے ہتھاں نال کمیندے نے۔ او لوگ جیہڑے ودے ہوندے نے، صحیح سلامت ہوندے نے تے منگدے ودے ہوندے نے، او گل غلط ہوندی ہے۔ اللہ سائیں انہاں نوں وی ہدایت دے، اللہ سائیں انہاں نوں سیدھے راہ تے لاوے۔ ایہہ ہن میں چاچا چاہ پی لئی، انہاں جتی دینا۔ ایہہ جتی میری گھٹیسن تے ہور ہی جتی ہن آ وینی ہے۔ ایہہ جناب نا دوستو، ساڈے علاقے مکوڑے بڑے ہوندے نے۔ ایہہ ساڈے علاقے دوستو ویکھو مکوڑے بڑے ہوندے نے، تھوڑا جیہا پانی ویٹیا تے مکوڑے باہر نکل آئے نے، چیک کرو ساری۔ ایہہ دوستو جی میں آکھیا کپ چاہ دا، ایہہ بھائی تے رکشے تے چڑھ گیا۔ رکشے کھلوتا ہوندا، ساری دیہاڑ بال ایہدے سر ہوندے۔ اے دے آ، شکریہ تیرا مہر صاحب، شکریہ جناب تیرا۔ چیک کرو، اس دا شکریہ کیتا، شکریہ کرنا چاہیے۔ ایہہ جیہڑا چاچا موچی ہے، ایہہ جتیاں ہن اس ویندے پئے ہو، ماشاءاللہ جتیاں آون لگ گئیاں۔ تے ایہہ جیہڑا ماما یوسف ہے، ایہہ چاچے موچی دا بیلی ہے۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام۔ حاجی صاحب ٹھیک ہو؟ شکر ہے۔ ایہہ چاچا موچی تہانوں جاندا؟ جاندا۔ کیویں؟ ایہدے ناں غلام شبیر۔ اچھا؟ ہاں۔ ماشاءاللہ۔ او 4x4 تہاڈی کھلوندی نہیں پئی حاجی صاحب۔ ایہہ کے چکر ہے؟ کالے۔ کالے؟ ہاں۔ ایہہ حاجی صاحب ہوری ہیں جناب، ایہہ حاجی صاحب ہوری آدھے جیہڑا چاچا موچی ہے میرے جانو۔ ایہہ کیویں جانو ہے تھوڑا دسو۔ بندے جہان اتے کری نہ گمان میں۔ اچھا۔ سدا نہیں رہنا اتھے کسے انسان۔ واہ بھائی واہ۔ دنیا دے لاریاں تے کیویں مغرور ہوئے۔ بندہ ہو کے رب دا تے رب کول دور ہوئے۔ ہائے ہائے۔ ہاں؟ ہاں، ایہہ گل سوچن والی۔ بندہ ہو کے رب دا تے رب کول دور ہوئے۔ ہاں۔ تے گل تاں یار نقشبندی 16 آنے نے۔ دانا بن دتا کمایا نا، ایہہ شہر کوئی اپڑ نہیں سکدا۔ سنو، چیک کرو، ایہہ تے اکا شہر تپ گیا یار۔ شاعری ویسے ایک گل ہے حاجی صاحب، شاعری تساں اخیر دی سنائی، اس گل دی کوئی شک نہیں۔ بندے اساں رب دے ہاں۔ ہاں۔ تے رب توں ہی دور ہاں۔ ہاں۔ ہاں؟ دنیا دے لارے تے کیویں مغرور ہوئے؟ ہاں۔ بندہ ہو کے رب دا تے رب کول دور ہوئے۔ ہاں۔ ایہہ حاجی صاحب سمجھن والی گل ہے۔ دوستو، سنو گل، حاجی صاحب ہوراں دی تے کوئی عمل کرو۔ ہاں۔ کوئی عمل کرو حاجی صاحب ہوراں دی گل تے بھائی، بندے اساں رب دے ہاں تے اللہ کول دور ہوئے ودے ہاں۔ ہاں۔ ہور حاجی صاحب؟ شکر ہے۔ کوئی نویں تازی؟ اللہ دی رحمت۔ ایہہ 4x4 petrol diesel توں بغیر ہے؟ جی ہاں، جی ہاں۔ چلو شکر ہے۔ ہاں۔ چلو ایہہ جیہڑی شے ہو ونجے پٹرول ڈیزل توں بغیر، او کی ہو جائی؟ ایہہ چاچا دا جیہڑا سائیکل ہے، او وی پٹرول ڈیزل توں دور ہے۔ ایہہ نہیں چاچا؟ ہور چاچا؟ دوستو، ایہہ ویکھو بھائی، چاچے دی ماشاءاللہ چون اللہ سائیں روزی لوا دتی۔ ہک تے دو تے ترے تے چار تے پنج۔ پنجویں جتی گھڑیندا بیٹھا۔ ہور ہی نہیں یار، ہن آ ویسے اللہ کریسی۔ اپنی حق حلال دی روزی کھاندا جناب، ولوں کر کے کھاندا اپنے ہتھاں نال، ہیں، محنت مزدوری کریندا۔ اے چیک کرو، چاچا ہن جتیاں گھڑیندا بیٹھا۔ تے دوستو، ایہو جہے بندے نال پیار محبت رکھیا کرو، انہاں دی خدمت کیتی کرو، انہاں کول کم ضرور کرایا کرو۔ ایہہ تے چاچے دی جیہڑی صندوقڑی، ایہہ وی شودی بزرگ ہوئی ودی۔ چاچے دا سائیکل دا موڑ بھیج جو تاں آ گیا پیا۔ چاچا رسا نال بدھی ودا جناب علم۔ دوستو، ایہہ چاچا فرید ہے، ایہہ بڑا شغلی بندہ ہے۔ بھائی جاوید آکھیا بھائی آ تیری ویڈیو بنائی۔ دوستو، ایہہ چاچا فرید ہے، ایہہ بڑا اچھا بندہ ہے۔ ایہہ جتی کڈھاون کو نہیں آیا۔ چاچا فرید، چاچا فرید، اورے ویکھے نا۔ سلام دے، السلام علیکم۔ اتاں منہ کر، اتاں، اتاں۔ ایہہ ویڈیو والے نوں کوئی پیغام دینا چاہنا؟ نہیں، نہیں، میں کوئی نہیں پتا۔ نہیں یار، پیغام دے چا فرید، میرے نوں۔ جتیاں گھڑوائیندا ودا جی میں۔ بولے کھلو تے دے۔ ویڈیو والے نوں پیغام تے دے۔ پہلے ورنہ تے کھلا جتیاں گھڑوائیندا ودا۔ ہور کئی گل کر۔ ہور ایہہ کھوتی چھوڑ لیا اپنی تے پٹھے وڈھ لیا اپنے۔ اچھا، ہور؟ ہور کے کر؟ انہاں نوں آکھساں سبسکرائب کرو۔ سبسکرائب کے کیسا دیندے پئے، اوہی کرو۔ ہاں۔ واہ، چا فرید، واہ۔ چا فرید، اس بندے نوں توں جاننا ہے، جتیاں والے چاچے نوں؟ چا فرید، متھ متھ اج اس ٹائم دتا جناب۔ ساری پارٹی کھلوتی ہے۔ ایہہ سارے کنے ٹوپے بھرنے پوندے نے۔ نہیں، سچ آہدا پیا۔ بنا دے، بنا دے یار، سانوں جتیاں بنا دے۔ میں دوستو، اپنی ایہہ میری گڈھی پئی ہے، ویکھے۔ میری ہن جتی گڈھ ہی گئی ہے، تہانوں میں دسیا۔ ان میں نویں جتی ریڈی کر دتی ہے جناب علم۔ اے جناب چیک کرو، اے جتی میری دوستو گڈھی گئی ہے۔ چاچا فرید ہے ہن آیا بیٹھا۔ چاچا فرید، ہور سنا؟ ہور ٹھیک آ، بیٹھا وقت دھکی ودا کے۔ اچھا، ہن دوستاں نوں کوئی گل کرنا چاہنا یا کوئی نہ؟ گل کیڑی کراں، میں کیویں کراں؟ پٹھے وائندا پیا، ساری دیہاڑ پٹھے وڈھیندے نے۔ اچھا۔ تے اپنے دھکی ودا وقت نوں، ہور میں کیڑی کراں؟ نہیں، چنگا بڑا اپنا رل کے ودا، انج نہیں چا فرید؟ نہیں، نہیں، حال ہی رل کے ودا۔ شادی دے بارے کے پروگرام ہے؟ شادی تو کرنی ہوئی۔ اچھا۔ کرنی نہیں۔ آخری شادی؟ ہاں، آخری، ہاں۔ ہاں، آخری۔ آخری شادی۔ پہلی اور آخری ہے۔ ہاں۔ واہ جی واہ۔ چا فرید۔ دوستو، ماشاءاللہ، چاچے دی روٹی آ گئی۔ ایہہ چاچے صوفی اور چاچے خدا بخش اور ایہہ اپنے ریڑھی دا کم کرایا اتھے۔ اور ایہہ انہاں ریڑھی دا کم کرایا تے انہاں جناب والا محنت دتی اپنی، ماشاءاللہ۔ تے اے ہن چاچے ہوری جناب والا ماشاءاللہ ڈاڈھا اپنا اج روزی دا اللہ سائیں ڈاڈھا نظام چلایا تے ڈاڈھا بہترین ماحول بن گیا ساڈی۔ اے استاد خدا بخش، اے استاد خدا بخش ہوری اپنے ریڑھی دا جناب والا کم کرایا۔ استاد جی کیا کرایا نے؟ میں جی آ جیہڑا نا کنڈی پوائی۔ کنڈی پوائی ہے جی۔ وہ کتنے؟ تے اے استاد جی دوستو، تساں اج ویڈیو ساری فل واچ کرنی، بڑے بہترین طریقے نال استاد جی۔ اے اس چاچے دا اج چون الحمدللہ روزی دا وسائل چلو بن گیا، تے ایہو جہے بندے نال جیہڑا نا پیار محبت رکھیا کرو۔ اے لے چاچا ہتھ دھو لا، تلے کر، آ تلے تلے۔ بسم اللہ۔ اے چاچے دے جناب والا ہن ہتھ میں دھوا رہی ہاں، بھئی توں ہتھ دھو تے روٹی کھا لا، تے مڑ تاں کم کریں۔ ٹھیک ہو گیا۔ اے ہن چاچا روٹی کھاندا پیا، تے اساں چاچا خدا بخش کول کوئی سوال جواب کرنے آں۔ حاجی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ او تاں سیدھے ہو کھلوو، جیہڑا کجھ ہو سکدے ہو۔ ہور ٹھیک ہو؟ الحمدللہ۔ طبیعت؟ ٹھیک ہے۔ ہور کوئی ویڈیو والے نال آکھنا چاہندے ہو، کوئی پیغام دیونا چاہندے ہو؟ کوئی نہیں، مینوں پتہ نہیں لگدا کیا آکھنا تے کیا نہیں۔ اچھا، کوئی نہیں تہانوں پتہ لگدا تے مطلب ہے۔ کجھ حاجی صاحب، کجھ پیغام دیونا چاہسو ویڈیو والے نوں؟ ویڈیو والے کوئی نہیں، مینوں پتہ لگدا پیا۔ کوئی نہیں پتہ لگدا پیا کیا پیغام دیونا ہے۔ جی ہاں۔ لو جی، اے حاجی صاحب ہور سادہ بندے نیں، اے آہدے جی مینوں کوئی پیغام دا پتہ ہی کوئی نہیں لگدا پیا کیا پیغام دیونا تے کیا نہیں پیغام دیونا۔ تے ٹھیک ہو گیا جی، ملنے آں مڑ تھوڑی دیر توں بعد۔ چاچے ہوری روٹی کھا لویں۔ تے اے تساں سسٹم ایہدا ویکھیا۔ تے مڑ ملنے آں تھوڑی دیر بعد۔ تے اے گلورا کھلوتا ہی۔ اے کیا لیندا پوچھل بھویندا کھلوتا، یار مینوں بھکھ لگ کھلوتی۔ تے مینوں خیال آیا، میں کہیا چلو چاچے روٹی کھاندا جو بچدی ہے تے مڑ اینوں دینے آں چا بھائی یار، چلو توں ہی آپ آ جا کھا لا۔ ویکھی جانور شود، اے جے بالن بلونگڑی گتی کرو۔ کھلو، کھلو، تن تھوڑا جیا۔ او، ونجی وے نے۔ اے لا ایتھے۔ کھا لا۔ اوئے ہو۔ چاہ تے مل گئی۔ ویکھ لینے، لالچ ہن کوئی نہیں۔ او تھوڑا جیا ڈھی آ نا تو مل گئی او۔ او مل گئی۔ جیہڑے بچدے نے او کامن گھدے نے آچا۔ دوستو، اج ساڈے علاقے دے وچ موچی آیا ودا جتیاں کڈھن والا۔ تے اگر تساں جتیاں کڈھاونیاں ہون تے میں دسیا ہے، میں تہانوں ایہو گل دیساں۔ تے ہکو لائک کرو، سبسکرائب کرو ساڈی ویڈیو نوں۔ تے اے دوستو، اے ہک ودا ای نکو جیا، پیدو جیا۔ ارا روٹی کھا لا۔ تینوں کوئی نہیں پتا بھائی، روٹی the time ہویا کھلوتا۔ اے لا، اوئے، اے لا۔ ہاں جی، اے ہن کھاؤ گئی۔ چیک کر۔ اے انہاں دی ماں بیٹھی ہے۔ اے چیک کرو ساری۔ چل آ۔ کاں چاہواں لیکن او پہلے اٹھی کھلوتی۔ دوستو، اے مڑ آیا کھلوتا، اے کھا تے۔ چاچا، ہن کم ہو گیا؟ ہاں؟ کتھے میں باہنا؟ اتھے؟ اتھے دھپ ہے؟ چلو اتھے جگہ چینج کر لا۔ او اتھے پرا ڈیرا لا لا۔ چاچو ریاض بن بھائی، اتھے ہن دھپ آمدی پئی ہے تے اتھے جا کے سولنگ تے لا لینے ڈیرا۔ میں آکھ بہت اچھی گل ہے جی، دھپ توں بچنا چاہیدا۔ ہک ساڈے کول سہولت جو ہے چھاں والی تے چھاں تے بہنا چاہیدا۔ دوستو، ویڈیو تہانوں اچھی لگی ہووے تے لائک کمنٹ ضرور کرنا۔ جنہاں بھراواں سانوں سبسکرائب کوئی نہیں کیتا، سانوں سبسکرائب کر لو۔ دعاواں یاد رکھو، ساڈے واسطے دعا کیتی کرو، اساں تہاڈے واسطے دعا کرساں۔ اس چاچے واسطے خصوصی دعا کرنی، اللہ سائیں ایہدے واسطے آسانی پیدا کرے، اللہ سائیں سکھ صحت دتی رکھے۔ دوستو، ماشاءاللہ تساں ویکھیا جیہڑا چاچا موچی ہے، اے چھاں تے آ بیٹھا کہ ادھر بیٹھا ہی۔ تے جتیاں عوام کڈھا کڈھا کے ویندی پئی ہے جناب علم۔ تے السلام علیکم۔ او کھلار بڑیا بریک مار گڈی دی یار، ٹرالا لئی وینا یار، بریک چھک۔ او یار چھک بریک۔ یار اے بریکاں توں بغیر لئی وینا توں گڈی آؤ۔ یار اے حالات تینوں پتہ کیڈے خراب ہن، روڈ دی گل ہے یار، توں بریک توں بغیر گڈی دی بریکاں نہیں یار۔ کدن لوا رہی ہیں یار؟ عنقریب جنے انگلش بولے نا۔ ہائے ہائے، اے کس لے ودے مار دی؟ کھلو، کھلو، کھلو۔ او کلچ بڑا مانڈا ارا گوہلی ادھر۔ اے کس لے ودا؟ جنتر۔ جنتر کے؟ جنتر دا بی استاد جی۔ اے کدے لے ونجوے؟ دوستو، اے میرا شاگرد ہے جناب علم، اے 4x4 تے ویندا پیا، تے ایہدی بریک کائی نہیں۔ اگر اے تساں کتھے ویکھو اینوں، جتھے کدائیں ویکھو تے اے لہذا ایہدے اگوں ہٹ وینا۔ کیونکہ ایہدی بریک ہوندی کائی نہیں تے اے بندہ بہت سخت جیا تے اس وجہ توں ایہدی بریک ہے کائی نہ۔ تے دوستو، اے دسو بھائی، اگر کسے بھائی نوں جنتر دی بی the ضرورت ہووے، ویچنا نے او؟ جی ہاں۔ ویچنا ہے دوستو، اگر جنتر دی تہانوں ضرورت ہووے تاں اے میرا دوست ہے، دوسرا شاگرد ہے۔ دوستو، او کھلو ربک چک۔ تے اے تہانوں جناب عالم جنتر بڑا با رعایت دیسی تے تہانوں چاہ پانی پیویسی۔ چاہ پانی پیویسی نا؟ جی استاد۔ پکی گل ہے؟ پکی گل۔ نہ پیواویں تاں مڑ؟ پیویساں۔ پیویسی۔ آ تاں چاہ پانی پیویساں استاد جی۔ تے ہور اے جنتر کدے لے ونجی ہن؟ کدوں چایا کدوں آئی آ؟ مامے ہوراں دے گھر لے۔ مامے ہوراں دے گھروں آہدا پیا چایا۔ کہ مامے ہوراں دے گھر لے ونجو اے؟ لے ونجو۔ مامے ہوراں دے گھر لے ونجو۔ اورے منہ کر با، میں بڑا ایدے ویڈیو والے بڑے تیرے منہ ویکھن واسطے ویہدے بیٹھے نے، اگلے شودے سکدے بیٹھے نے، توں پراں منہ کیتی بیٹھا یار۔ توں تاں کوئی نخرے والا میرا شاگرد ہے۔ اچھا، اے چایا کدوں آئی آ؟ چایا نا۔ اے کہ چایا ادوں اے تے لے ادوں ونجو، اے کے چکر ہے؟ صحیح، تے لے وینا دکان تے۔ اچھا۔ دکان بند پئی۔ دکان بند پئی۔ کہیں دکان تے لے وینا؟ صحیح، او ساجر۔ ساجری؟ جی۔ ادوں ہو تے آ گیا؟ جی۔ انہاں نے وچ وینا؟ جی۔ تے مڑی توں تلو تے کدوں آ؟ صحیح، گھر گیا میں پھر۔ اچھا، گھر گیا۔ اے دوستو، آہدا پیا میں ویچن گیا ماموں ہوراں دے گھروں لے کے۔ اے بچہ بڑا اچھا ہے، اپنے ماموں دی جناب والا خدمت کریندا۔ تساں وی کیتی کرو، چاچیاں مامیاں دی، رشتہ داراں دی، وستی والیاں دی، یاراں دی خدمت کیتی کرو۔ تے بندہ کوئی گھس نہیں ویندا کہیں دے کم کرن نال۔ تساں ساڈی کہیں دے کم آیا کرو۔ جیویں شاگرد آہدا پیا استاد جی، میں اپنے مامے ہوراں دے گھروں چا کے دکان تے ویچن گیا۔ ساجری اتھوں ہے تقریباً ساڈے کولوں کم سے کم 4 کلومیٹر۔ چھوہر گیا جناب، تاں تے ویہدے پئے کمر دے اتے، کنڈ دے اتے جناب عالم پسینہ، لیکن 4x4 تازی کھلوتی۔ اے علی حیدر میرا سٹوڈنٹ ہے جناب عالم۔ اے جناب عالم، اے کیوں ہے اتھے آؤ؟ کیوں ہے؟ پھلوا بنیا۔ پھلوا بنیا آہدا پیا تے او ہن ختم ہو گیا۔ اے ککڑی ودیاں ساجی، دیسی انڈے ساڈے کول لبھدے نے تے لیکن تساں ساڈے کولوں نہیں لے سکدے کیونکہ پٹ ہے سارا۔ ٹھیک ہو گیا۔ تے ہور اے جنتر کدے لے ونجی ہن؟ کدوں چایا کدوں آئی آ؟ مامے ہوراں دے گھر لے۔ مامے ہوراں دے گھروں آہدا پیا چایا۔ کہ مامے ہوراں دے گھر لے ونجو اے؟ لے ونجو۔ مامے ہوراں دے گھر لے ونجو۔ اورے منہ کر با، میں بڑا ایدے ویڈیو والے بڑے تیرے منہ ویکھن واسطے ویہدے بیٹھے نے، اگلے شودے سکدے بیٹھے نے، توں پراں منہ کیتی بیٹھا یار۔ توں تاں کوئی نخرے والا میرا شاگرد ہے۔ اچھا، اے چایا کدوں آئی آ؟ چایا نا۔ اے کہ چایا ادوں اے تے لے ادوں ونجو، اے کے چکر ہے؟ صحیح، تے لے وینا دکان تے۔ اچھا۔ دکان بند پئی۔ دکان بند پئی۔ کہیں دکان تے لے وینا؟ صحیح، او ساجر۔ ساجری؟ جی۔ ادوں ہو تے آ گیا؟ جی۔ انہاں نے وچ وینا؟ جی۔ تے مڑی توں تلو تے کدوں آ؟ صحیح، گھر گیا میں پھر۔ اچھا، گھر گیا۔ اے دوستو، آہدا پیا میں ویچن گیا ماموں ہوراں دے گھروں لے کے۔ اے بچہ بڑا اچھا ہے، اپنے ماموں دی جناب والا خدمت کریندا۔ تساں وی کیتی کرو، چاچیاں مامیاں دی، رشتہ داراں دی، وستی والیاں دی، یاراں دی خدمت کیتی کرو۔ تے بندہ کوئی گھس نہیں ویندا کہیں دے کم کرن نال۔ تساں ساڈی کہیں دے کم آیا کرو۔ جیویں شاگرد آہدا پیا استاد جی، میں اپنے مامے ہوراں دے گھروں چا کے دکان تے ویچن گیا۔ ساجری اتھوں ہے تقریباً ساڈے کولوں کم سے کم 4 کلومیٹر۔ چھوہر گیا جناب، تاں تے ویہدے پئے کمر دے اتے، کنڈ دے اتے جناب عالم پسینہ، لیکن 4x4 تازی کھلوتی۔ اے علی حیدر میرا سٹوڈنٹ ہے جناب عالم۔ اے جناب عالم، اے کیوں ہے اتھے آؤ؟ کیوں ہے؟ پھلوا بنیا۔ پھلوا بنیا آہدا پیا تے او ہن ختم ہو گیا۔ اے ککڑی ودیاں ساجی، دیسی انڈے ساڈے کول لبھدے نے تے لیکن تساں ساڈے کولوں نہیں لے سکدے کیونکہ پٹ ہے سارا۔ ٹھیک ہو گیا۔ اے سویرے آیا تقریباً 9 وجے، 9 وجے آیا ہے تے ہن مغرب دی اذان the time ہون والا ہے، عصر دی جماعت نماز اساں پڑھ لئی ہے۔ تے ماشاءاللہ اینوں اج اللہ سائیں ڈاڈھی روزی دتی ہے ماشاءاللہ۔ ایدے واسطے مزید دعا کرو، اللہ سائیں ایدے رزق کاروبار ایمان نے برکت پاوے۔ ان چنگا کم جھل گیا، کیونکہ مہینے بعد ساڈے علاقے چ آندا نا، موجی جتیاں ترٹیاں شرٹیاں پئیاں ہوندیاں نے، او اساں کڈھا لیندے ہوندے ہاں۔ بابا، اتے ویکھے نا، اج چون نہیں نظام چل گیا، شکر۔ شکر ہے اللہ دا۔ ہاں، شکر الحمدللہ۔ اے ویڈیو والے نال کوئی دعا شعا کیتی کرو۔ جی، جی، دعا کیتی کرو۔ اتے ویکھنا پڑا ویڈیو والے دے۔ اے اللہ حافظ۔ اے اللہ حافظ۔ بابا آہدا پیا، چاچا آہدا پیا بھائی خدا حافظ، اللہ حافظ۔ تہانوں ساڈی ویڈیو چنگی لگی ہووے تے لائک کمنٹ ضرور کرنا جی۔ جنہاں سانوں بھراواں سبسکرائب کوئی نہیں کیتی، انہاں سبسکرائب کر لینا۔ سانوں دعاواں یاد رکھنا، تہاڈے واسطے دعا کریسی۔ اللہ سائیں تہاڈے رزق کاروبار ایمان برکت پاوے۔ خدا حافظ، اللہ حافظ۔ ملنے آں اک کل نویں ویڈیو دے نال۔ اللہ پاک رضوان دی عمر دراز فرمائے، نیک تے لائق بنائے اللہ پاک۔ اللہ۔ کہہ دے بڑیا۔ محمد سہیل ولد شریف دنیانہ، میں طرفوں 20 روپے مسجد خدمت ہوئی، اللہ پاک قبول تے منظور فرمائے۔ اللہ پاک سہیل دی عمر دراز فرمائے، نیک تے لائق بنائے اللہ پاک۔